بشیر بنیا اور نذیر بنیا، بشیر بنیا اور نذیر بنیا، آمینہ دا لال ساڈا پیر بنیا۔ نانا جس کو نبی کی شان سے پیار ہے، میں اس فکرے کو دوبارہ پیش کروں گا، بلند آواز سے سبحان اللہ کہتے جانا۔ بشیر بنیا اور نذیر بنیا، آمینہ دا لال ساڈا پیر بنیا۔ درے نہ حنفیہ نہ جعفریہ، حنفیہ نہ جعفریہ، المدد المدد، رہبر و رہنما در یتیم نو امیر بنیا، آمینہ دا لال ساڈا پیر بنیا، آمینہ دا لال ساڈا پیر بنیا۔ آیا آئی پیار تے پیار کریے، سونے دی نبوت دا اقرار کریے، سونے دی نبوت دا اقرار کریے۔ ویکھو اسلام دی جاگیر بنیا، ویکھو اسلام دی جاگیر بنیا، آمینہ دا لال ساڈا پیر بنیا۔ سہونیاں حلیمہ اُتے آئیاں گڑیاں، رحمتاں نے اودے گھر لائیاں جڑیاں، رحمتاں نے اودے گھر لائیاں جڑیاں۔ شیما دیوی ردایو ویر بنیا، شیما دیوی ردایو ویر بنیا، آمینہ دا لال ساڈا پیر بنیا۔ در یتیم نو امیر بنیا، آمینہ دا لال ساڈا پیر بنیا۔ چہرے اُتے میرے آقا چادر تاندا، یا ایوہ المزمل اللہ فرماودا، یا ایوہ المزمل اللہ فرماودا۔ سلمان فارسی دایو ویر بنیا، سلمان فارسی دایو ویر بنیا، آمینہ دا لال ساڈا پیر بنیا۔ در یتیم نو امیر بنیا، آمینہ دا لال ساڈا پیر بنیا، آمینہ دا لال ساڈا پیر بنیا۔ اور آخری فقرہ پڑھ کر اجازت چاہوں گا، بڑا ہی پیارا جملہ ہے، توجہ کیجئے گا۔ فتح مکہ ہویا کفر گھبراو دے، معافی دا اعلان آقا فرماو دے، معافی دا اعلان آقا فرماو دے۔ بڑا رحیم متے حلیم بنیا، بڑا رحیم متے حلیم بنیا، آمینہ دا لال ساڈا پیر بنیا۔ بشیر بنیا یا نذیر بنیا، آمینہ دا لال ساڈا پیر بنیا۔ دعوت قرآن و حدیث، مرکز جمعیت اہل حدیث پاکستان۔